پیو بھرا دا حال گھن گھن مگر خبردار اپنا نانا ڈساویوں میرا یوسف نبی او جڑے نیر بیٹھے وہیں دے وے اللہ دا پاک نبی کھڑے تھیا قید وچ جلے او وپاری نیڑے آئین آپ پوچھ دن کتھو آئے وے او آدھے نسا کنان وچو آئے سے آپ فرمیدن ایک دفعہ ولا ڈسو انہیں آکے اسا کنان وچو آئے سے آپ رومن کھڑ گئن آپ پوچھ دن اچھا کنان وچو آئے وے کنان وچ ایک درخت ہوندا بوہڑ دا او ہے کہ کہنا وپاری روک یادے کہہ دیا او درخت تا ہے مگر درخت دی رونق مک گئی ہے یوسف نبی فرمے دے کی میں اکے 37 سال پہلے اللہ دا نبی یعقوب ہوں درخت دے تلے باندھا ان دے 12 پوترہانی چھی پاسو کہہ دیا اندہ ایک سونا پوتر یوسف آوی اللہ توڑے ہنجوں قبول کرے جڑے بے اولاد بیٹھے وے یوسف دے صدقے اللہ تاکو سونے پتر دے وے اللہ دا نبی فرمے دے وال اکے یوسف پتر ہا سونا ڈاڈا بکھے دیکھے نا رج ویندے ہن پیاسے دیکھے نا رج ویندے ہن اللہ دا نبی فرمے دے وال ان دے پتر کو کیا تھیا وپاری آدے بیا تا پتا کہنی اکو نہر کھا گئے اللہ دا نبی آدے ول اوندے پیو دی کیویں نبھدی پئی ہے وپاری آدے نبھن دا کیا پوچھ دئی روندے ودا آدے ودا آصفا اللہ یوسف کنگیوں میرا یوسف بچڑا میری رونق وجا گئی اور میرے گھر دا رونق وجا گئی آپ فرمائیں اچھا ول اے دساؤ او تا نبی نہ تھی گے اندی کوئی بھین بھی ہے کہ کوئی نہ بھین دا نا ہے شیرادی صاحب اس ویلے وپاری رو کے یادے وہ کہہ دیا یوسف دی ایک بھین جڑی اندے پیرے دے نشانات چھپی رکھی بیٹھی ہے سویرے شام دی پکھیو تساں والان دے وے میرا یوسف وال نہیں آیا اور میرا یوسف نہیں وال آیا میں قربان تھی ونیا اللہ دا نبی کھڑے تھیا فرمائیں دے حکم کرو انہاں کے حکم اے بھیڑا بکریاں تیرے ہاتھ کو چمبیاں کھڑے نے انہیں کو ساڑے نال ٹور آپ ٹوریے نے وٹنے کو آدن کانڈ نہ کرا ہے میرے منہ کر کے پچھو تے تھی وائے انہاں کانڈ نہیں کی تھی غیبی جو آواز آئیے یوسف مانگ کیا مانگ دیں اللہ دا نبی یادے جینے تو راضی میں ہوں راضی فرمایا اگر تیری رضا میری رضا وچ شامل ہے نہ گھبرا ہفتے بعد تے کو مصر دا بادشاہ بھی میں بنے دا پیاں تے سارا ملک تیری رعایا ہو سی جلے مرضی آوے تو پتر بھی بھرا بھی منگوا گھنی تے بابے دا دیدار بھی کروا گھنی کیونکہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء آکو سبحان اللہ ہون سمجھو کچھ لوگ ان جنہ دے ہاتھ پیر کہنی تو او ہن جڑے ہر کہیں نال لڑائیاں ہر کہیں نال مرضی ختم کی تھی ودن کچھ او لوگ ان جو جڑے سور بن کے اٹھ دے پین سائیں بے کیڑے فرمایا کچھ لوگ ان جڑے باندر بن کے اٹھ سن یا رسول اللہ بے کیڑے لوگ ان اتھا نبی مسکرا پین ہائے ہائے نبی مسکرا پین بور تو نہیں بیٹھے بیٹھے سے میں ٹھیک بیٹا پڑھنا سار پریشانی تو کوئی کہنی نہ ہاں میں کہیں کو وٹے مریں دا بیٹھا میں تو والتا ڈسو کہیں کو کافر بنے دا بیٹھا والتا ڈسو اسا تا اصلاح بیٹھے کرنے ہیں کہ یار کچھ سوچوں تاکہ قبر سونی تھی وجہ
اللہ اکبر یا رسول اللہ تسا مسکرا پے وے بے کیڑے لوگ ہو سن شیرازی یہ میں ولا اکھ بند پیا کرنا سونا نبی فرماندے کچھ لوگ ہو سن جڑے قبر وچ اٹھ سن انہاں دی گردن دے وچ تلواراں لڑکیاں ہویاں ہو سن یا رسول اللہ او کون ہو سن فرمایا او میرے مجاہد ہو سن اساں جہاد کوئی چھوڑ دیتے فلسطینی گیا کشمیری گیا ہن مڑی نا ہی نہیں سے گندے اساں مولوی ممبر تو بولیندے ہی نہیں سے تساں سن کے راضی کہنی وے ارتغل ڈرامہ دے کے تساں اپنے آپ کو محمد بن قاسم سمجھی ودے وے جہاد جب تک ہوسی نا امت مسلمہ ترقی کیویں کرے سی سونا نبی فرمیندے انہاں دی گردن وچ تلواراں ہو سن اور جلے اٹھ سن انہاں دے چہرے نور والے ہو سن یا رسول اللہ او کون ہو سن فرمایا او ہو سن جڑے دین مدین واسطے گھر بار دار سارا کچھ چھوڑ کے دین اسلام دی ترقی چاہتے ہیں او ہو سن اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا حبیب اللہ بے کیڑے ہو سن میرا سونا نبی فرمیندے یا علی کچھ لوگ او بھی ہو سن سائیں او کیڑے ہو سن ان دے اوتے میں بڑا خوش تھیاں پتہ نہیں تساں کتنا خوش تھی دے وے میں بہرحال تاکو مولانا صاحب دسیندا پیاں تساں ہر دفعہ اپنا دیدار کرویں دے وے تہاڈا شکریہ سونا نبی فرمیندے دلشاد میں دو لکھی آپ فرمیندے کچھ لوگ او ہو سن جڑے جنہاں دی قبراں دے نال فرشتے آئے کھڑے ہو سن تے او آپ انہاں دی مٹی ہٹے سن او بہارا سن وہ اکسن گھبراؤ نا تو اکو ٹران دی لوہڑ نہیں تو ساڑے پریں تے بہو ماشاءاللہ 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 گل صاحب ٹھیک ہی وے سہیں عزت ماب اللہ تو اکو سلامت رکھا ساکو پتہ تو سا نون آلے ہی ویسے ساکو پتہ الیکشن تھی مانی وے دیں دے تیرا تھی وے نہ تھی وے تو دا ہر دفعہ بانوے نہیں ساڑھے صفدر صاحب اللہ تو کو سلامت رکھے تو غیبانہ تعارف ہے اے وڈی گال ہے تو سا جنگل ہے آگے وے اے توڑی جڑا ہے نا جی وڈی اچھی گال ہے اللہ پاک تو کو سلامت رکھے جتنا دوستی آئے بیٹھے وے بھامیں نون آلے ہی وے بھامیں بلے آلے ہی وے واسطہ منیا کرو چیٹے نہ آئے کرو بس ترقی واسطے سوچو ملک دی ترقی واسطے تے آخرت دی ترقی واسطے اما تانا کو صفدر دی تعریف کی تھی سی میں کو 100 روپیہ دے گیا میں تب بلے دا ہاں میرا دل دے ان میں چاہ منیا ٹھیک ہے نا تو سارے نبی دے کلمہ گوئی وے نواز شریف ایک پاسے عمران خان ایک پاسے نبیان دا سلطان ایک پاسے میں وہ سنی ہوں جمیلے قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام باقی ایسا مولوی کو بیا کچھ نہیں چاہیدا ساکو کہیں دا نظام نہیں چاہیدا ساکو دا مصطفیٰ دا نظام چاہیدا ہے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ سلے اللہ کہتے کہتے خیر اگر ٹائم تھی گئے تو بس چکرے نے ہیں کوئی ساڑھا بھت گھاٹا تھی نہ بے پڑھدا پیا یار پڑھدا پیا میں پڑھدا ہاں جی کو کیڑے لوگ ہن سائیں ایک دفعہ والدہ رو چاہتا کہ گیل صاحب بھی آئے بے لوگ انہوں کو پچھلی تقریر سمجھ آ ونجے حضور فرمیندے کچھ لوگ قبر چو نکل سن ان کوئی ہو سن باندر جیسے انہیں دا جرم کیا ہو سی او غیبتہ کرے نہیں ہن چگل خور کرے نہیں ہن جتھاں ڈٹھی توا پرات اتھائیں گزاری ساری رات انہیں دا ایک آمہ دوچے اٹھن سور بن کے او حرام کھانے ہن اور تریجھا او اٹھن جنہیں دے ہاتھی کہنا ہن جنہ دے پیری کہنا ہن صحیح انہیں دے کیا جرم میں فرمایا او رشتہ دارے نال حق ہمسائے نال گلی دے لوگے نال پیار نہ کریں دے ہن قاطع الرحم ہن بس وہ اپنی چلیں دے ہن یا رسول اللہ چوتھے کیڑے ہیں انہاں دی گردن دے وچ تلوارہ لڑکیاں ہویاں ہن یا رسول اللہ اے کون ہن اتھا تو سب بولے سو ہن وہ کون ہن صحیح ماشاءاللہ مجاہد اسلام ہن چوتھے او ہن جنہ دے واسطے فرشتے پروٹوکول چاہ کے آئے کھڑے ہن اور فرمیندے ہن اٹھو تسا گھبراؤ نہ تسا پیدل نہیں بننا تسا ساڑے پرنے تے بہے کے بننے حضرت علی فرمیندے یا رسول اللہ انہاں دے چہرے کیو جے او سن نبی فرمیندے انہاں دے چہرے دا کیا پوچھ دیں انہاں دے چہرے چمک دے ہو سن
سر چمکدا ہو سی، ہاتھ چمکدے ہو سن، پیر چمکدے ہو سن۔ علی مولا فرمیندن رب دا ججا، نبیاں دی لاجا، غریباں دا کاجا، اے کون لوگ جنہاں واسطے فرشتے پر وچھائی کھڑن، جنہاں دے چہرے نور والے، پیر نور والے۔ سونا نبی فرمیندے اقیم الصلاۃ، اے میرے او امتی ہیں جڑے 5 گانا نماز ادا کریں دے ہو سن۔ یا رسول اللہ سر کیوں چمک سی، منہ کیوں چمک سی، ہاتھ کونے تک کیوں چمک سن، پیر کیوں چمک سن؟ سونا فرمیندے ہو 5 ٹائم وضو جو کریں دے ہن، مسا کریں دے ہن، سر چمک دے، منہ دھویں دے ہن، منہ چمک دے، ہاتھ دھویں دے ہن، کونے تک ہاتھ نور وانگو تھی گن۔ ایندا مطلب اے ہے اگر چاہندے وے قبر وچوں اعزاز نال اٹھوں، فرشتے سلام کرن، 5 ٹائم اللہ دی بارگاہ وچ سر جھکاؤ چا۔ اے گال اج تائیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے۔ حسین سجدے تو سر نہیں چاہتا، حسین اج بھی نماز وچ ہے، حسین اج بھی نماز وچ ہے۔ میں قربان تھی ونجاں، گل صاحب بڑے بڑے لوگ دنیا میں آئے مگر زہرا دے لال دیاں کیا باتیں، جن دے دل وچ ترا قبلہ ارمان ہے کہ میرا بھیڑی خیمے وچ بیٹھن، جن دے دل وچ ارمان ہے کہ میری 4.25 سال دی بیٹی 3 دیوارے دی پیاسی ہے، جن دے دل وچ ارمان ہے میرا بھیرا کہ میرے 8 بھیرا ذبح تھی گن، میرا بھرجائیاں بیوہ تھی گن۔ آپ پیاسا ہے 313 زخم جسم دے وچن، مگر وات بھی کعبے دو منہ کر کے عصر دی نماز نیت کے آدھے اللہ اکبر، اللہ اکبر۔ ایک کون قیام کیتے سی کوئی نیڑے نہیں آیا، رکوع کیتے سی کوئی نیڑے نہیں آیا۔ 1 منٹ دا میں تہاڈا مہمان بےغوری نہ کرے، آندڑ ویندڑ والے گناہ دکھائے۔ متن نبی فرماون چا میرے نواسے دا ذکر مولوی کیتا ہاں تے غور کیوں نہ کیتا ہاں۔ اے کون شرادی جی، اے قیام وچ آدے اللہ میں راضی ہاں، رکوع وچ آدے اللہ میں راضی ہاں۔ جڑے ویلے قبلہ شمر کمینے خنجر چاہتے آدے تو 3 دیوارا تو لگاتار قرآن پڑھ دیں، میں ہونے تیرا سر جدا کرے نا، تیری تلاوت مکوے سی۔ حسین آدے تیری بھولے میرا دھڑ انج قرآن پڑھ سی، میرا سر انج قرآن پڑھ سی۔ او تیرا میرا سر انج قرآن پڑھ سی، او میرا دھڑ انج قرآن پڑھ سی۔ تیرے خنجر چلایا ہاتھ کیوں کبیا کر حوصلہ ہونا گھبرا نہیں، او جنہ روکنا ہا او سم گئے ہیں موجود عباس بھیرا نہیں۔ سجاد میرے تے غش تاری ہے، بیمار تے لڑان روا نہیں، جی میں مرضی آوی پیا شہید چکر باہر آونا آن دی ماں نہیں۔ اللہ پاک توڑے انہا ہنجوان دے صدقے بھائی اللہ رکھ خان دی بخشت فرماوے، اللہ ان دے پترین دی خیر فرماوے، ان دے سارے خاندان کو اس طرح عظمت عطا فرماوے۔ میں بھائی صفدر گل صاحب دا تو سن سارے حضرات دا شکریہ ادا کرے نا۔ 2 منٹ وفا کرو چا میرے نال شوکت قریشی صاحب آئے، چلو خالی نہ ونجے 2 شعر پڑھے مولا علی دی شان اور سارے کو میں عرض کرے سن عزیزم مشتاق خان کو، عباس خان کو، دلشاد خان کو ان دی خدمت بھی کرے سن تاکہ توڑے واسطے دعا کرے نہ ونجے، ان دے بعد وال ختم پڑھ دے ہیں، دعا کرنے ہیں، خدا توڑا میرا حامی و ناصر ہوئے۔ مہربانی۔